پنجابی چینل پنجابی دی وچ سب دوستاں نوں جی آیاں نوں۔ میں تہاڈا شکر گزار ہاں، تسی میرے چینل نوں سبسکرائب کیتا، میری ویڈیو شیئر کردے ہو، لائک کردے ہو۔ اج میں تہاڈے واسطے کچھ دو چار شعر لے کے آیا۔ امید ہے تہانوں پسند آن گے۔ لکھیا کہ کدے تے میرے درد پھرول، کدے تے میرے درد پھرول تے مینوں مٹیاں وچ نہ رول۔ کدے تے میرے درد پھرول تے مینوں مٹیاں وچ نہ رول، تے بغض دی چادر لینی چھڈ دے۔ بغض دی چادر لینی چھڈ دے، تے کنڈیاں والی ٹہنی چھڈ دے، تے لاہ دے نفرت دا توں خول، کدے تے میرے درد پھرول۔ تے شالا ہسدا وسدا رہ توں، شالا ہسدا وسدا رہ توں، تے مٹھیاں گلاں کردا رہ توں۔ شالا ہسدا وسدا رہ توں، تے مٹھیاں گلاں کردا رہ توں، تے لوکی بھاویں کرن مخول، تے کدے تے میرے درد پھرول۔ تے تیتھے برا وقت نہ آوے، تیتھے برا وقت نہ آوے، تے ہر دم میری ایہو دعا وے۔ تیتھے برا وقت نہ آوے، ہر دم میری ایہو دعا اے۔ تے بس کرن توں پہلے گلاں تول، تے کدے تے میرے درد پھرول، تے مینوں مٹیاں وچ نہ رول۔ تے لمیاں سوچاں سوچیا نہ کر توں، لمیاں سوچاں سوچیا نہ کر، تے خیر توں ہتھ نوں روکیا نہ کر۔ تے اک دن جانا ای اللہ کول، تے کدے تے میرے درد پھرول، تے مینوں مٹیاں وچ نہ رول۔ تے رب جانے کیوں ایسا کردا ہے، تے رب جانے کیوں ایسا کردا ہے، تے ہوکے ہاواں واحد بھردا ہے۔ رب جانے کیوں ایسا کردا ہے، تے ہوکے ہاواں واحد بھردا ہے۔ گلاں دو تن مٹھیاں بول، بول تے دو تن مٹھے بول، کدے تے میرے درد پھرول، تے مینوں مٹیاں وچ نہ رول۔ دوستو، خیال آیا کہ بندے نوں کس طرح، یعنی کہ مینوں کس طرح ہونا چاہیدا، تے میں سوچیا تے میں لکھیا، تے کجھ ایسا کر کے وکھا دیاں، کجھ ایسا کر کے وکھا دیاں، میں لوکاں لئی مثال بناں۔ ناں دلاں تے میں لکھا دیاں، میں لوکاں لئی مثال بناں۔ تے درد منداں دے درد ونڈاں میں، درد منداں دے درد ونڈاں میں۔ تے کجھ ایسا ربا جذبہ دے توں۔ درد منداں دے درد ونڈاں میں، تے کجھ ایسا ربا جذبہ دے توں۔ گواچیاں نوں میں راہ دیاں، میں لوکاں لئی مثال بناں۔ تے پیر جنہاں دے چھالے ہون، تے پیر جنہاں دے چھالے ہون، میں دھوواں عطر گلاباں نال، میں سکھ دی سیج وچھا دیاں، میں لوکاں لئی مثال بناں۔ تے جے میرے دم توں بھلا ہووے، جے میرے دم توں بھلا ہووے، میں جاں دی بازی لا دیاں۔ جے میرے دم توں بھلا ہووے، میں جاں دی بازی لا دیاں۔ میں حیلے سارے لا دیاں، میں لوکاں لئی مثال بناں۔ تے راہ جاندی ہوا دے ہتھ، راہ جاندی ہوا دے ہتھ، جے مرشد مینوں گھلے سنیہا۔ راہ جاندی ہوا دے ہتھ، جے مرشد مینوں گھلے سنیہا، میں واحد نظر جھکا دیاں، میں لوکاں لئی مثال بناں۔ راہ جاندی ہوا دے ہتھ، جے مرشد کدے سنیہا گھلے، میں واحد نظر جھکا دیاں، میں لوکاں لئی مثال بناں۔ کجھ ایسا کر کے وکھا دیاں، میں لوکاں لئی مثال بناں۔ امید ہے دوستو، تہانوں میرے شعر پسند آن گے۔ تسی میرے چینل نوں سبسکرائب کرو، میری ویڈیو نوں شیئر کرو، لائک کرو تے اپنی قیمتی آرا کمنٹس وچ دیو۔ ملدے ہاں نیکسٹ ویڈیو وچ، تب تک اللہ حافظ۔